السلام علیکم ناظرین، میں سجاد چنی۔ بڑے دناں توں بعد اج فیر مشاعرہ۔ میرے نال فیصل تیانویں۔ ہاں جی۔ تیانویں۔ فیصل روی۔ واہ واہ۔ فیصل توی۔ بہت اچھے استاد جی۔ فیصل بچوی۔ ایہہ تے بالکل۔ فیصل دوی۔ واہ واہ۔ استاد جی، سارا پتہ لگ گیا۔ توں آخری دس کی کہیا؟ حرام دوی۔ ایہہ دوی کچھ وی ہوندا، توں پچھے ہرا کیوں لایا؟ استاد جی، مینوں تاں لگا کہ تسیں کہیا ای ایہدے بارے۔ تیری سوچ گندی اے۔ گندی سوچ۔ استاد جی، فیصل غسل خانوی کہہ لوو اوہنوں، لٹرینوی کہہ لوو۔ فیصل گٹروی، فیصل کوڑوی۔ واہ واہ۔ فیصل مینگنوی۔ فیصل ٹیویں۔ چلو ہن چپ وی۔ اتنی تعریفیں کبھی سنی کسی آپ نے؟ ایہہ ڈونگ وی وی آ۔ بھا جی، سٹ لگدی، تہاڈا بٹا لائیاں ایڈی مشکل نال۔ اچھا، میں تینوں، میں ساؤنڈ افیکٹ وی منہ نال دے رہیا۔ استاد جی، ربٹاں لائیاں، سٹ لگدی اے۔ اچھا چلو، ایہنوں ایتھوں پھڑ کے نا موڑ وی لو جے۔ آہ دیکھ، ایہہ۔ بس۔ ایہہ۔ فیصل موڑ وی۔ کیسی مٹھ والی کیپ پائی اے بھائی۔ لو جی۔ مائیک کتھے جے تہاڈا؟ اوہ آ رہی آواز، کوئی گل نہیں۔ چلو جی۔ تے ناظرین، میرے نال فرید وی، فرید وی، میرے نال فرید وی۔ مینوں وی کہو، میں وی بجھوں گا۔ فرید نویں دا۔ تائی میں دساں، تائی میں۔ گال کڈھی، گال کڈھی۔ فرید توی دا۔ بھاویں ہور کچھ استاد جی نے کہیا، نہیں، مچھاں نے کیوں سٹینڈ لیا اج، اللہ خیر کرے، صحیح، دیکھ توں صحیح۔ مٹھا چول وی۔ تسیں سدھا کہن ڈئے۔ میں وی نہیں لایا، بچایا نہیں۔ چلو ٹھیک۔ آج کا شاعرہ ناظرین، سوری، آج کا مشاعرہ جو ہے ہم کریں گے گروسری پہ، جس طرح یہ کالی مرچ، مسالے، کچن کی آئٹمیں، کریانے کی آئٹمیں، گروسری گھر کی جو لونگ، لاچی، چینی، لون، نمک، پستہ، یعنی اس طرح پہ۔ سب سے پہلے دعوت دیتا ہوں جناب فیصل رامے صاحب کو۔ واہ، واہ، واہ۔ فیصل رامے صاحب اپنی گروسری سے ہمیں ہمکنار کریں۔ ایہہ لین نہیں ایتھوں گروسری، اچھا۔ کیوں، نو بال ہو جانا۔ فیصل صاحب، آپ سب سے پہلے ہمیں اپنی شاعری سے ہڑکنار کریں۔ ہمکنار۔ ہڑکنار، واہ، واہ۔ ہرڑ نام، ہرڑ مسالہ ہے۔ بہت خوب، بہت۔ اچھا سر، وہ گا اچھا، یہ پتہ کیا ہے؟ فلو میں پڑھنا ہے، ہرڑ ہرڑ کے نہیں پڑھنا شعر۔ ہاں۔ گا کے پڑھنا ہے؟ ہڑ ہڑ بات جو ہے نا اپنے رام رام سے۔ کیسے پڑھنا ہے، گا کے یا ویسے، یعنی کہ؟ جس طرح آپ کی خوشی ہے، جس طرح آپ کا دل ہے، گا کے پڑھنا ہے۔ ہاں۔ ایہہ کیہڑی گل ہوئی؟ جس طرح دل کرتا ہے پڑھیں۔ ہلدی کریں، ہلدی کریں۔ پہلا شعر قبلہ گراسری پہ پیش کروں گا۔ جی، جی۔ او نبیڑ۔ مجھے تیری محبت کا چھوارا مل گیا ہوتا۔ شعر میں رہن دواں پھر؟ نہیں، نہیں، اچھا، چلیں، چلیں۔ سوری۔ چلیں، چلیں۔ اگر تو جام نہیں لاتا، سنگھاڑا مل گیا ہوتا۔ یار واہ واہ، یار واہ واہ۔ یہ تھے فیصل رامے صاحب۔ اگے، اگے، اگے وہ اوہ شعر پھر کمپلیٹ نہیں ہونا۔ بعد میں کرتے ہیں۔ واہ، واہ۔ اوہی لائن، اوہدی شعر لائن دا وا۔ اچھا، اوہدی شعر لائن دا وا، چل۔ چل، اوہدی لائن دا شعر ہے، چل۔ چلو، اوہدی لائن دا شعر دا پٹری آ۔ خوشی سے اپنی آنکھوں کو میں شیمپو سے بھگو لیتا، میرے بدلے تو رس لیتی رس، تیرے بدلے میں جو لیتا۔ جو، واہ۔ مجھے اے کاش سارا ناردانہ مل واہ، واہ، واہ۔ اک منٹ یار، واہ، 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 فیصل۔ استاد جی، کناں تے لگدی ربڑ ہیگی اے ساری۔ اچھا، چل۔ اچھا جی، یہ تھے فیصل رامے صاحب۔ اب دعوت دیتے ہیں جناب مٹھا پوریا صاحب، اپنا فرید صابری صاحب۔ فرید صاحب، گروسری پہ ذرا کچھ۔ بہت شکریہ استاد جی۔ اوہدیاں مچھاں تے ویکھو، کسے نے چھکا دتا، ویکھو۔ آہ مچھاں دیکھ لو، لگدا ٹیئر ودھیا۔ بچیاں دیاں کتاباں تے ایداں چھوٹے چھوٹے پرندے بنے ہوندے سی، اوہ قسم اے۔ اچھا، مچھاں ایں بغلاں نوں آ رہیاں نیں۔ معزز سامعین، آپ کی نذر میں ایہہ کیہنوں کہیا ای اوئے؟ یار چل، چل یار، چل یار، ایداں نہ کریا کرو، چل شروع کر۔ میں آپ کی نذر شعر کر رہا ہوں کہ تیرے پیار دا کردا واں میں اعتبار، میتھوں سونف چکا لا۔ تیرے پیار دا کرنا واں اعتبار، میتھوں سونف چکا لے۔ اس گل دا پتہ کسے ہور نوں وی اے، تے اوہ میرا چھوٹا زیرہ اے۔ اوہنوں پتہ وی اے تے گھی کر لئے گا۔ کی؟ کی؟ گھی۔ ہاں جی۔ اچھا، گھیو، گھیو۔ ہاں جی، گھیو۔ گھے۔ ہاں، اوہنوں پتہ وی اے تے گھی کر لئے گا۔ مینوں پیار دا دتا ای دھوکا، تینوں کی سوجھی؟ تے کی ملیا ای مینوں عشق وچ بدنام کر کے؟ ہاں، واہ۔ کی ملیا ای مینوں عشق وچ بدنام کر کے؟ میں اس پیار دا تیرے کولوں ہدویڑ لینا ای۔ ہدویڑ کی ہوندا؟ تاج جی، ہدویڑ ہوندا وا، اوہ ہدویڑ جیہڑی نا دکاناں توں ملدی ہوندی اے، ہدویڑ۔ لے۔ یار۔ یہ تھے فرید صاحب۔ نہیں جی، ہلے ہے وا، یہ تے کتھے۔ اچھا۔ نہیں تے اوہنے گا کے نہیں کہیا۔ چل، کوئی گل نہیں، چل۔ تیرے عشق چ کراں میں دادڑ تھیا۔ مرچ نہیں ہوندی، دادڑ مرچ۔ ہاں جی۔ واہ، واہ۔ تیرے عشق چ کراں میں دادڑ تھیا، میں تیرے نال بیسنا چاہنی آں۔ بیسنا۔ اچھا، اچھا۔ چاہنی آں، جے توں مینوں اپنے توں مینوں مسرور کیتا۔ جے توں مینوں اپنے توں مسرور کیتا تے اک دن میری معاش ہی لبھے گا۔ معاش ہی لبھے۔ جے توں مینوں اپنے توں دور کیتا، تینوں میری معاش وی نہیں لبھنی۔ پانی چ ساڈی معاش تردی آئے گی۔ جے توں مینوں چھڈ کے تر گیا، لوکی میری معاش نواؤندے پھردے رہندے نیں۔ میری معاش نوں غسل کون دے گا؟ تے اگے کہ تیرے نال تے میں پیار کردی آں، منگ جان وی دے دیواں گی۔ فرید، مکا کم نوں یار۔ تیرے نال میں پیار کردی آں، منگ جان وی دے دیواں گی۔ دے دے، دے دے۔ پر بڑا دکھ لگدا اے، ایڈی چھوٹی شے مونگی۔ تے مورا سوئیاں موسے بولے نا۔ واہ، ایہہ سارا مشاعرہ توں کر کے تے نکل جانا۔ او کوئی اک ادھی شے ساڈے لئی۔ یار، بس کر یار، اگلے۔ جی، آ اک آخری۔ مورا سوئیاں موسے بولے نا، اگربتیاں دنداں چوں توں مونگ کے ویکھ، جے میں نہ دے سوگی تے آکھیں۔ سوگی، ایہنے سوگی پائی آ۔ جے میں نہ دے سوگی۔ تے فیر آکھیں۔ بہت شکریہ۔ ہالے اردو دا وا۔ میں اینی سوگی نہیں ہیگی جنا توں میرے تے آس لائی اے۔ اچھا یار، مٹھے چ، آپ جی نا مٹھا پوریا صاحب، چلو۔ اچھا جی، انڈیا کے ایک سنگر کا مشہور گانا ہے، سنگر کا نام ہے ہری ہرڑن۔ ہری ہڑڑ، ہڑڑ۔ سن ذرا سوہنیے سن ذرا۔ آہا۔ آج لاچیوں سے آ رہی ہے صدا۔ ہرڑ ہے دیوانہ، دل بھی کچھ کہہ رہا۔ سن ذرا۔ لے سن۔ واہ، واہ، واہ۔ فیصل، تینوں گل دساں، سیریس، توں ساری زندگی نا گل یاد رکھنی اے۔ کیہڑی؟ واہ جی واہ، استاد جی۔ قبلہ، ایک شعر پیش کروں گا، میں نے بہت مشکل سے لکھا ہے۔ ہاں۔ مرحلے۔ آہا ہا۔ اوئے ہوئے۔ آہا ہا ہا، واہ واہ۔ مرحلے۔ تھوڑا سا تو مرلے۔ یہ تو۔ مرحلے جوس کے خشخاش ہوا کرتے ہیں۔ آہا۔ واہ رے واہ۔ مرحلے جوس کے خشخاش ہوا کرتے ہیں۔ مرحلے جوس کے خشخاش ہوا کرتے ہیں۔ آہا۔ چائے بھی راہ کی جوار ہوا کرتے ہیں۔ آہا۔ صرف نیڈوں کو نہ دیکھ، ہاں۔ کبھی ایوری ڈے بھی لے۔ واہ، واہ، واہ۔ صرف نیڈوں کو نہ دیکھ، کبھی ایوری ڈے بھی لے۔ کچھ سیریلیک بڑے اچار ہوا کرتے ہیں۔ واہ، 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 واہ۔ کی ہویا؟ مینوں تیرا مچھاں گنیاں چ دیکھن دے توں۔ اوکے، چل۔ آ فرید صاحب، فرید صاحب، فرید، کدی اردو میں، کسی اور زبان میں۔ استاد جی، جی بالکل، میں آپ کو ہندکو زبان وچ سنانا۔ کتھوں؟ ہندکو جی۔ لو جی، پٹواری آ پنڈی والی سائیڈ تے ذرا۔ پنڈی والے میرے بھراؤ، جتنے وی میرے گرائیں سننے پئے او، ساریاں کی میکی السلام علیکم۔ سارے جیہڑے میرے گرائیں ہے جی، ہندکو سمجھن والے، اوہناں لئی ہے کہ جلو اج جلنے نوں دل پیا کردا۔ واہ۔ جلو، جلو۔ جلو اج جلنے نوں دل پیا کردا، ڈیڈھ پاؤ اے سوگی نا دل پیا ڈردا، تے شاپر اچ گھنیاں میں ادھ پا جو اے۔ ہاں، واہ واہ۔ شاپر اچ گھنیاں میں ادھ پا جو اے، چلو یارا گھننے آں ڈیڈھ تولہ گھیو اے۔ چلو۔ چلو یارا جلنے آں، جو رب کرسی سوہنیا، تکیں اج حلوا ای۔ یار، اک منٹ۔ ہائے ہائے ہائے۔ اچھا، چلو، چلو۔ میں لاہ کے سٹ دینا۔ یار، اک منٹ یار۔ استاد جی، تہانوں کہیا ربڑ ہیگی اے میرے وجدی۔ اچھا یار، چل، چل۔ جلو اج چلنے آں، جو رب کرسی سوہنیا، تکیں اج حلوا ای بنسی۔ تے ذری جنی گھن کے میں برف وی پائی۔ واہ، واہ۔ ایہہ حلوا پیا بننا اے۔ ذری جنی گھن کے میں برف وی پائی اے۔ تساں سننے پئے او نا جی، ایہہ برف جیہڑی حلوے چ وی پینی اے۔ ہاں جی۔ تساں کی پتہ نہیں کسے نوں کہ کیا ہونا۔ ذری جنی گھن کے میں برف وی پائی اے تے حلوے دی سامان والی گڈی بوہے اتے آئی۔ ہاں ہاں۔ گڈی والے کول آ کے جدوں میں اوہنوں تاڑیا تے کپ کے تے صابن والا بورا اس پاڑیا تے گڈی وچ گچھیا تے گڈی چ تیزاب سی۔ حلوے میں رنھنا سی، بلیڈ تے خراب سی۔ واہ واہ واہ۔ حلوہ میں رنھنا، واہ واہ۔ بلیڈ تے خراب سی۔ ڈرائیور آواز دتی، ڈالے اتے چڑھ جل۔ ہجر، ہجر۔ ڈرائیور آواز دتی، ڈالے اتے چڑھ جل۔ واہ۔ تے سگرٹاں وی لاہ لے تے بھاویں لائی گھن چاول۔ تے ٹافیاں دے تھیلے میں ہتھ جھلے گھنیا۔ واہ واہ۔ تے ہتھیں میں آیا، تکو السی دیاں پنیاں تے سلانٹیاں دے پیکٹ اوہناں بن تھلے رکھے سن۔ یار بن زمین کی آہنے نیں، تساں کی پتہ کوئی نہیں۔ اج تکو یار، انہاں کی سمجھاؤ۔ بن، بن۔ بن، بن یعنی ہیٹھاں۔ بنے، یعنی جداں کہ بندے، بنجے، بنجے پے جا۔ اسی کہنے آں۔ اچھا، بن۔ او توں رکشہ کرا لیا کر، ایڈا لما شعر یار تے۔ اچھا، سارا پڑھسو؟ آ بس رہ گئے تھوڑا جیہا۔ سلانٹیاں دے پیکٹ اوہناں بن تھلے رکھے سی تے نال اوہناں بکریاں کان رکھے ہوئے پٹھے سی۔ واہ واہ۔ تے سارا ہی سامان تکو حلوے دا منگایا سی تے نال اوہناں انھی دیاں لوری پورا پایا سی۔ کنا کی پایا سی، کنا؟ لوری پورا۔ انھی نیاں؟ انھی نیاں۔ انھی نیاں کی؟ انھی دیاں۔ اوئے تمیز نال شاعری کریا کر، تینوں پتہ پنڈی کنے محبت کردے یار سارے۔ اوہ میں اوہدی گل کرنا جیہڑا فیصل آ دیکھیں۔ میرے کول گچھیا۔ واہ جی واہ، استاد جی، آ گئی، تسی پڑھ لیا۔ تے سارا ہی سامان تکو حلوے دا منگایا سی تے نال اوہناں انھی نیاں لوری پورا پایا سی۔ یار، ایہہ کی اے؟ پہلے ایہہ دس۔ انھی نیاں مطلب؟ انھی دیاں۔ تہانوں نہیں ایہدی سمجھ لگدی؟ یعنی اوہناں انھی دیاں نے آ پایا سی۔ آہو، اوہناں انھی دیاں نے آ پایا۔ اچھا، اچھا، اچھا۔ میں کیا، میں آہنا پیا جی نال اوہناں جے توں ایہہ انھی دیاں کہیا نا، فیر پہلے وی توں بن نہیں کہیا۔ ایہہ توں فیر پتہ نہیں کی کرن ڈیا۔ ایہہ توں فیر گانا گیڑا دتا سانوں۔ چلو۔ نال اوہناں انھی نیاں لوری پورا پایا سی تے ریسپی سی حلوے دی چیز اوہناں پائی سی۔ کلی کلی شے نوں گریس وی تے لائی سی۔ تے حلوہ پکان مارے کھلیاں وی وڑھیاں۔ واہ۔ حلوہ پکان مارے کھلیاں وی وڑھیاں تے گڈی وچ نال سی سواریاں وی چڑھیاں۔ ہاں۔ واہ واہ۔ تے جلیاں نال گڈی سائیڈ اتے لائی میں، چلھے ہیٹھ اگ فیر پاپڑاں دے لائی میں۔ او تیرا کلے دا مشاعرہ وا؟ آخری شعر پیا عرض کرنا کہ اللہ اللہ کر کے میں حلوہ پکا لیا، سمجھ مرونڈا سارے جاگتاں نے کھا لیا۔ ہو گیا۔ اوئے بھائی سنا یار۔ ایہہ تساں نوں کی سمجھ اچھنی نہیں؟ اوئے، اوئے، ایسٹرے چ پیسے جوڑے ہوندے۔ اوئے سنا۔ سنا کے یار، تساں سناؤ نا۔ سنا اوئے، اوئے۔ یار روح ہی مارتی توں تاں یار۔ اب جی فیصل رامے صاحب، فیصل رامے صاحب۔ شاٹ۔ توں آپے کہیا شاٹ، استاد نے شاٹ مارتی۔ استاد نے دشمناں نے حملہ کرتا۔ واہ واہ یار، بڑی گل آ۔ یار استاد جی، ایہہ مٹھ والی کیپ پہلی واری دیکھی آ۔ ہائے، فیصل میں روڑھ تا سارا۔ ادھا تینوں باہر روڑھ دینا۔ گڈ۔ واہ جی واہ، استاد جی۔ آپے رکھ کے گڈ۔ ٹھا۔ یار، کی ہون ڈیا؟ تے استاد جی، میں مذاق ہیگا واں، ایہہ کیہڑی گل ہوئی؟ یار، ایہدی کیسی بک ورگیاں مچھاں۔ ایہہ گیڑا مشاعرہ ہو گیا۔ یار، تہانوں کاہدے ہاسے چڑھے؟ چلو یار۔ کوئی پرانا ہاسا پاؤن ڈئے تہانوں۔ چلو یار، چلو یار، چلو۔ چلو۔ اب دعوت ہے جی فیصل رامے صاحب کی، چلو۔ استاد جی، اوہناں نوں کوئی چلو، چل، چل، چل۔ نہیں استاد جی، اوہناں نوں چل، چل، غصہ نہیں کرنا۔ میں نہیں کہنا، میں کرنا غصہ۔ استاد جی، میں نہیں کرنا۔ استاد جی، اوہناں کول کراؤ تسی۔ چل۔ واہ یار فیصل بھائی۔ ابا نور چواتا استاد جی تسی۔ او مچھاں لگ گئی، او مچھاں۔ اوکے، اوکے فیصل چل۔ فیصل چل۔ اوکے یار بس۔ اوہدیاں مچھاں۔ فیصل بس یار۔ چل یار پڑھ۔ فیصل۔ بس، بس۔ فیصل۔ استاد جی نوں تسی، نا نا استاد جی، زیادہ ہو گیا۔ چلو۔ اچھا۔ ایہدی مچھاں دا کی بن گیا؟ لے کی آ؟ اسی تاں تیری ہیلپ ہی کرنی اے بھراوا، اسی تیری ہیلپ ہی کرنی اے۔ ڈونگا کتھے سٹیا ای؟ استاد جی، اوداں ہی روڈ دا پیپ لا دینا سی ایہنوں وچارے نوں۔